بند نہیں کیتے پورے رمضان دے وچ دروازے کھلے رہے جنت دے اللہ کی رحمت واسطے فرمایا اللہ پاک نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ونادى مناد ایک فرشتہ اٹھے آواز دے دے وہ کیا آواز دے دے سنی میری تیری اللہ اکبر اصلاح کی وجہ اور ایسا برکت نہیں ملنا فرمایا فرشتہ آواز دے مرنا آواز دے دے یا باغی الخیر اقبل اوے نیکی کو چاہنا لیا نیکی کو پسند کرنا لیا اقبل ابو بات نیکی چبات زیادہ تو زیادہ نیکی کر کون آواز دے فرشتہ اللہ کے ملاقمین دا پیارا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمے دے ونادى مناد یا باغی الخیر اقبل آؤ رمضان کا مہینہ آگے اور نیکی کو پسند کرنا لیا نیکیاں کرنا لیا نیکیاں جب باجو چڑھ کے نیکیاں کر باجو چڑھ کے نیکیاں کر اور دوسری آواز کیا دے دے وَيَا بَاغِيَ الشَّرِّ أَقْصِرْ اور رمضان آگے نیک اللہ اکبر برائی کو پسند کرنا لیا برائی کے چلانا لیا روکمان رمضان آگے ایک کون اللہ کا فرشتہ آواز دے دے اور پورے رمضان اچھلے نہ رہے دے آقا علیہ السلام کا فرمان ہے آپ فرمیدن ونادى